آنکھیں حلیمہ آنکھیں حلیمہ ہویا کمال آنکھیں حلیمہ ہویا کمال جدا مل کوئی نہیں جدا مل کوئی نہیں او ملے آلالے جدا مل کوئی نہیں جدا مل کوئی نہیں او ملے آلالے جیڑا سب تو سونا انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں ہسدا تے ہوندی سجری سویرے ہسدا تے ہوندی سجری سویرے اوتھوں چن چمیندہ جتھے رکھدا پیرے اوتھوں چن چمیندہ جتھے رکھدا پیرے جیڑا سب تو سونا انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں شیر سنو اماں فرما دیا نے اس وچ تے سکیاں وچ وڈن کیتی اس وچ تے سکیاں وچ وڈن کیتی اینو سون لگیاں کدے کڈن کیتی اینو سون لگیاں تصور کر کے سنو اینو سون لگیاں کدے کڈن کیتی اس وچ تے سکیاں وچ وڈن کیتی اینو سون لگیاں اینو سون لگیاں کدی کڈن کیتی جیڑا سب تو سونا انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں دائیاں کٹیاں ہوتے نا اماں علیمہ دے کول آئیاں نے جاندیاں نے علیمہ پہلے آل کی اسی تے ہون آل کی ذرا دس یاکم صاحب نے ترجمانی کی دی نقشہ کچھ ہے اماں دیاں نے اماں فرما دیاں نے پہلے حال کی سن ہون حال کی نے پہلے حال کی سن ہون حال کی نے میرے لال دے اکے تواڈے لال کی نے میرے لال دے اکے تواڈے لال کی نے جیڑا سب تو سونا انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں سکھ دین و حاکم اللہ بلایا ہے سکھ دین و حاکم اللہ بلایا ہے انہوں لکھ سلام جسمہ